ایہہ تسی ویکھ رہے نیں۔ تے ہن میں چوری دی کرور جیہڑی نا پاون لگا وچ۔ ایان، اینوں تھلے لاہنا یار۔ کندوری پھدا، کندوری پھدا، کندوری پھدا، کندوری پھدا۔ سڑ نہ جاوے۔ بڑی سوادشٹ ہے۔ جی ہوری لائے بیٹھے نیں، تسی ویکھ رہے نیں۔ بابے نیاز دے۔ بابا جی ختم پاک پڑھیا۔ آ پڑھ بلا۔ سال بعد ایہہ دو تن دن گھر گھر چ وگسن، دھوں دھوں ہوسی۔ ایہہ کس طرح تیار کردے؟ ایہہ تھوڑا وگیا۔ اوہ پہلا نیلا، اوہ نیلا گھنا وگیا۔ ایہہ بلاویں۔ ہاں، ٹھیک۔ ایہہ دیسی گھیو دی ایہہ تیار شدہ مٹھیائی ہے۔ ایہہ میلے دے موقع تے دیسی گھیو دی 1200 توں کلو دے رہے نیں۔ جلیبیاں چا، ٹھیک ہے جی۔ ہاں، ہن خوش ہے؟ اور سیل 150 روپے سیل، سیل، سیل۔ جی، اج دا ولاگ کرنا ہے سٹارٹ تے چل ملنے آں ویکھن والے ناظرین دے نال جی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ اج دا ولاگ میں سٹارٹ کر لیا ہے تے ایہہ صبح صبح دا موسم وی تہانوں نال وکھا دواں۔ تسی ویکھ رہے نیں، دھند جیہڑی ہے نا کافی ساری آ گئی ہے تے پشوآں نوں چارہ جیہڑا نا پا دتا ہے، تے سکا چارہ پرالی، تے پشو کھا رہے نیں۔ تے تہانوں دھند دا منظر جیہڑا ہے نا اوہ میں وکھاؤن لگا ہاں بھئی کھیتاں دے وچ نا صبح صبح دھند آ گئی ہے، کیوں جو دو تن دن ہلکی ہلکی بارش ہوندی رہی ہے تے اوہدے نال موسم جیہڑا ہے نا بڑا سرد ہو گیا۔ تے تسی ایہہ دھند ویکھ رہے نیں کھیتاں دے وچ جیہڑا ہے نا۔ دھند آ گئی۔ حالانکہ ایہہ 16 مارچ اج ہو گئی ہے تے چیتر نوں ہو گئی 3۔ ایہہ سخی سرور دا میلہ ایتھے قصبہ نور شاہ لگنا ہے تے اوتھے دوروں دوروں لوکی ایہہ میلے دے وچ آؤندے نیں تے اوتھے آپدی منتاں پوجا کردے نیں تے اوتھے چوری، مٹھی چوری جیہڑی نا گڑ دی، کرور دی، اوہ لوکی لے کے آؤندے نیں، اپنیاں منتاں جیہڑیاں ہن ادا کردے نیں۔ تے میں اس توں بعد چوری دا ولاگ وی بنا کے تہاڈی نظر وچ کرنا۔ تہانوں اگر چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا ہے کہ تہانوں کس طرح دا ولاگ لگا ہے۔ دیسی ریسپی اک گڑ دی چوری بنانی ہے۔ کھیتاں چوں پٹھے لے کے تے ایان تے میں، ایان نال چھٹی آئی تے پشوآں نوں پا دتے نیں، چارہ کھا رہے نیں پشو۔ تے ہن چل کے آپاں چوری بنائیے تے فیر آپاں میلے تے چلیے۔ ہاں جی۔ دوا پستول ہی لینا۔ بھائی چوری واسطے لکڑی ڈال رہیا۔ آرام نال، پیر تے ہی نہ وجی۔ آ چھوڈے لانے آں کیونکہ مڑ وچ اگ جو بالنی۔ ہاں۔ جی، اگ جلا دتی ہے تے کڑاہی تے چمچہ جیہڑا نا لے کے چولہے تے میں آ گیا۔ ایہہ کرور ہے، دیسی کنک دی کرور۔ ایہہ نہ زیادہ بریک آٹا ہوندا تے نہ موٹی ہوندی، تے نال گھی تے سونف تے گڑ۔ گڑ پا کے اساں دیسی چوری جیہڑی ہے نا بنانی ہے۔ تے سخی سرور دا میلہ ہے ایتھے قصبہ نور شاہ، تے اوتھے بچیاں دی جا منت دینی ہے تے نال جا چوری ونڈنی ہے۔ گھی پا دتا ہے تے ایہہ ہن گرم ہو گیا، کڑک گیا تے اس توں بعد وچ آٹا بھننا۔ اگے اوہ کڑکدا پیا، ہن آواز تہانوں آ رہی، سندے پئے نیں۔ تے ہن وچ ایہہ میں آوے کرور پا دتی تے ہن اینوں بھننا ہے، بھن بھن کے رتیاں لال کرنا۔ ایہہ اگ زیادہ ہے تے جیہڑا ہے نا بل جاوے تاں سڑن پوندی ہے۔ ہن میں تاں کر کے جیہڑا چولہے توں لاہ لئی ہے تے ہن ایہہ بھج کے ایہہ سرخ ہو گئی ہے تے ہن اینوں میں برتن وچ پانا تے فیر پانے آں گڑ دی بنانے آں چاس، اوہدے وچ دوبارہ اینوں پا کے تے فیر مکس کراں گے۔ کرور جیہڑی ہے نا، اوہ کڈھ کے ٹرے چ رکھ لئی ہے تے گڑ تھوڑا جیہا بریک کر کے تے وچ پا دتا ہے۔ ادھا کلو گڑ ہے، ادھا کلو پانی ہے تے چھٹاکی اک وچ گھیو دی سٹی ہے، کیوں جو تھدی تھدی چاس جیہڑی ہے نا، ایہہ ہن بڑی مزیدار بنسی۔ ہن چاس اسی پکاؤن لگے ہاں، اگ تھلے جل رہی ہے۔ چاس جدوں پک کے تیار ہو گئی نا، اودوں ایہہ بھنیا ہویا آٹا جیہڑا نا کرور پانی ہے۔ گڑ دی چاشت جیہڑا ہے نا، تسی ایہہ ویکھ رہے نیں، ابالے تے آ گئی ہے۔ وچ سونف وی پا دتے ہن تے ہالی کچی چاشت ہے، ویہندے پئے۔ جدوں ایہہ پک کے تیار ہو جانی نا، اودوں سکھنی ہو جانی۔ اس توں بعد ایہہ آٹا پانا ہے کرور دا، جیہڑا بھن کے رکھیا ہے۔ بڑی مزیدار چوری اج جیہڑا ہے نا، افطاری کراں گے اج چوری نال۔ ماہ رمضان دے وچ میلہ آ گیا ہے سخی سرور دا۔ تے ویکھنا تاں ہے بچیاں دی منت دینی یا چوری ونڈنی، نال تہانوں میلہ وی وکھاواں گے، نال چوری جیہڑی ریسپی وی تہانوں بنا کے وکھا رہے ہاں۔ چوری اوتھے کئی لوک، کئی ملنگ ہوسن بیٹھے ہوئے، سخی سرور دا ختم پڑھن والے، جماعت دے نال ٹردے نیں۔ لو جی، چاشت گئی پک۔ جدوں ایہہ تھوڑی جیہی ہو جاوے تے چاشت پک جاندی۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ تے ہن میں چوری دی کرور جیہڑی نا پاون لگا وچ۔ ایان، اینوں تھلے لاہنا یار۔ کندوری پھدا، کندوری پھدا، کندوری پھدا، کندوری پھدا۔ سڑ نہ جاوے۔ بڑی سوادشت ہے۔ لو جی، اینوں ہن مکس کر رہے ہاں، گڑ تے ایہہ پت تے کرور نوں رلا رہے ہاں۔ نال نال ٹھردی وی جاسی۔ کاں دا مینوں ہی پا۔ طوطا چوری کھاندا۔ ایہہ سارے پٹھے کھا کے رج کے بیٹھے نیں دھپ سیکدے۔ ہن چلنا میں میلے تے، چوری ونڈ آنے آں تے میلہ ویکھ آنے آں۔ محمد ایان تے میں تے محمد فیضان اسی چلے آں میلہ سخی سرور دا، قصبہ نور شاہ لگا ہویا۔ فیضان کیمرہ مین ہے ساڈا، دوسرے پاسے کھڑا ویڈیو دے۔ تے اسی ہن میلے تے چلے آں، چوری دی نیاز دیون سخی سرور دی، تے بچیاں کان چیزاں تے جیہڑا نا کھلونے لین۔ سنگ دے میلے تے اسی ایہہ مین سڑک تے پہنچے آں، نہر دی پل تے، تے اگے اسی جا رہے آں۔ ایتھے چوری دینی ہے، ایہہ بابی جی ہوری لائے بیٹھے نیں، ایہہ تسی دیکھ رہے نیں۔ بابے نیاز دے کے۔ بابا جی ختم پاک پڑھیا۔ ہاں، پڑھ دیا۔ تے بابا جی تسی ویکھ رہے نیں کنگن تے مندریاں تے بابا جی سخی سرور دے ملنگ نیں۔ تے بابا جی کتھوں چلے نیں؟ لاہوروں چلے نیں۔ ایہہ توڑ ہی جاؤ گے نیں۔ ایہہ جماعت دے نال نال بابا جی دا تسی سامان ویکھ رہے نیں پچھے۔ سردی دا موسم تھوڑا تھوڑا ہے، لیکن ہن تے چیتر دا اج دن ہو گئی ہے۔ تے بابا جی اللہ دے منن والے نیں، سخی سرور دے بالکل مرید نیں تے ملنگ نیں، انہاں نوں ایہہ منن والے نیں، اسی انہاں دی پوجا کرن والے ہاں۔ تھوڑا جیہا اگے ہو۔ سامنے آ۔ ایہہ مختلف جگہ تے مختلف بابا جی دے منن والے جیہڑے نا، اج دا اک دن ایتھے مقرر ہے، ایہہ چیتر دی 3 نوں قصبہ نور شاہ میلہ لگدا ہے۔ تے کل کتھے؟ محمد پور۔ مائی دی مسیت، محمد پور، کل اوتھے۔ ایویں اک دن دا مقرر ہے، ایویں جماعتاں ٹریاں جاسن۔ اچھا۔ تے ایویں دریا راوی دے کنارے کنارے۔ مہربانی بابا۔ چل۔ اسی ایہہ سرور سخی دے سنگ دا میلہ ایتھوں لاؤں شروع ہو گیا ہے۔ تے ایہہ سڑک دے اُتے ہی لگدا ہے، مین سڑک ہے تے ایہدے اُتے ہی لگدا ہے۔ ایہہ کھلونے تسی ویکھ رہے نیں۔ نال میلہ وی ایویں شام تائیں ہوسی، شام 6 وجے تک ایتھے لگنا ہے۔ ہالے رش نہیں پیا، 12 وجے توں بعد رش پینا ہے۔ آہ ویکھ کھلونے پئے ہیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں سائیکلاں تے ٹوپیاں ٹنگی بندے نیں، تے ایان نوں اک ٹوپی لے دینی اے۔ ٹھیک ہو گیا۔ اس پاسے منیاری اے تے دوسری سائیڈ تے جیہڑا اے نا، مٹھیائی والی دکان ای اے۔ اتھے تائیں بلے لسان اے، ٹھیک اے۔ 100 روپے، 100 روپے، 100 روپے۔ ایہہ مشہور مٹھیائی اے، ایہہ حسین والیاں دی، ایتھے نور شاہ اسی لینے آں۔ ایہناں دی پکی دکان اے ایتھے تے ماشاءاللہ بڑی خوبصورت مٹھیائی نکلی پئی، شاپراں چ ڈکی پئی تازہ مٹھیائی۔ ایہہ تسی ویکھ رہے نیں سخی چن پیر دا ملنگ بابا محمد حسین، ایہناں دی آپ دی دکان دے اگوں دکان اج سجائی ہوئی اے۔ کی لینا؟ ٹکی تے کوئی نہیں اے، یعنی کہ برفی تے ٹوکے ہوئے تے یا ہونی اے جلیبی، جلیبی تازہ کڈھدے پئے نیں۔ تازہ جلیبی ایہہ بنا رہے نیں، تیار کر رہے نیں تے بڑی VIP jalebi ہوندی ایہہ۔ پورے نور شاہ چوں ایہناں دی مشہور جلیبی، ایہناں نال کوئی نہیں مل سکدا۔ اس طرح دی ایہناں دی جلیبی ہوندی، نہ کوئی بنا سکدا اے تے بڑی ایہہ مشہور جلیبی، بڑی VIP۔ میلہ جیہڑا اے نا، رش پوندا پیا اے، لوکی آ جا رہے نیں تے اج چیتر بچے جیہڑے نیں ڈھول وی لئی ویندے نیں، نال نال ڈھول وگاندے ویندے نیں، نال نال چوری منگدے ویندے نیں۔ مٹھیائیاں دی دکاناں سجا کے بیٹھے نیں مٹھیائی والے۔ بڑیاں VIP دکاناں تے بڑے بازار سجے پئے نیں۔ ایہہ سڑک دے اُتے ای میلہ لگدا اے تے ایہہ کھلونیاں والا بھائی تے ٹوپیاں والا تے کھدواں والا جیہڑا اے نا۔ اچھا، اوہ کھیسیاں والا۔ ہاں یار، ہے نا کھلونا ایتھے۔ پٹاکے والا؟ اوہ کوئی نہیں اے، اوہ کوئی دیکھ آ، اوہ کتھوں ملسی؟ اتنے کھلونے آ، ٹرک تے ٹرالیاں تے کافی سارے لائی بیٹھا اے تے 120 روپے سیل اے۔ تے پٹاکیاں والا جیہڑا نا پستول اے، ایان نوں نہیں ملیا۔ اگے چل پچھنے آں۔ ایتھے دہیں بھلے تے فلودے والے دکاناں جیہڑیاں نیں سجائی بیٹھے نیں، بڑیاں چوڑیاں جیہڑیاں نیں بھائی ہور سجائی بیٹھے نیں۔ تے رش ہن پیندا پیا اے جیہڑا نا، ایہناں دیاں وک جانیاں نیں۔ تے اوہ پستول وکھا سہی۔ ہاں یار، نہ لے لا۔ اے ٹھیک اے یار۔ ہاں؟ اوئے، توں وی نکا ای ایں کہ۔ چل اگے چل۔ ٹوپیاں رکھی بیٹھا بھائی۔ کافی سارے جیہڑے نا کھلونے بچیاں دے سائیکلاں تے لے کے وی ایہہ لوکی پھردے نیں۔ ایہہ ویکھ، مور تے شیر تے اوہ طوطے وی ہن نا۔ ہاں جی۔ نال کلی والیاں ٹوپیاں وی ہن، ایہہ دھاگیاں نال بدھیاں ہوئیاں نیں۔ کافی سارے لوک جیہڑے ہن نا ایتھے ایہہ گڈیاں ای لے کے بیٹھے نیں۔ ہیں؟ ہاں، پورا جیہڑا نا میلے تے ایہہ سائیکلاں تے موٹر سائیکلاں والے زیادہ نیں۔ ایہہ ٹوپیاں بنا بنا کے سجیاں ٹنگی جاندے نیں نال۔ کی؟ ہاں؟ ایتھے وی اے تھانے دے بوہے تے ایہہ وی اے لوکی جیہڑا نا موٹر سائیکلاں تے گیند تے ٹوپیاں تے اے ماسک تے اوہ لے کے کھڑے نیں سارے۔ ہیں؟ رنگ چوریاں لون والے تے کوئی اگے آ رہے نیں۔ پیارے غبارے تے کھلونے ٹنگے کھڑے نیں، ہوا والے جیہڑے نا پلاسٹک دے، تھلے شیر بندے وی ہن۔ ایہہ کلی دیاں ٹوپیاں تے تلواراں تے ایہہ نال ماسک ہن تے تھلے بینسریاں ہن تے ایہہ طوطے ہن نال تے ایہہ ربڑ دے سپ وی ٹنگے کھڑے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ تے آخر تے بال ہن تے ٹریکٹر ٹرالیاں وی ہن۔ تے تسی اندازہ کر لو بھئی اک سائیکل دے اُتے سارا سامان، بھائی ہوراں اک سائیکل دے اُتے سارا سامان لدیا ہویا۔ یار کمال اے، ایہہ ہن ایویں ای چلاویں گا؟ ہاں جی، ایسے طرح ای چلانا اے۔ واہ جی واہ، کیا بات اے یار، تیرے جوڑن دی وی۔ بڑا VIP تسی ایہہ سامان ویکھ رہے نیں، کافی سامان تے اک سائیکل تے کھڑا اے۔ اگلے ٹائر تے، تے پچھلے سٹینڈ لگا ہویا ہے۔ تے بھائی ہوراں نے کمال کیتا ہے ایہدے جوڑن دا، سامان دا۔ تے ٹوپی کنے دی لائی؟ ٹوپی 30 دی۔ ہاں جی، ٹوپی بڑی مشہور ہوندی ہے سنگ دے میلے تے۔ تے اک محمد فیضان کن تے اک محمد ایان کن۔ اوہناں بچیاں دے سر تے رکھیں، دوواں دے تے۔ ایتھے ایہہ تھوڑیاں کھلیاں دیویں آ۔ ہاں؟ ایہہ تاں اڈ جانیاں نیں نا سر توں۔ چلو کوئی نہیں، رکھ لو، رکھ لو، رکھ لو یار۔ ایہہ گفٹ تہانوں ملیا سخی سرور دے میلے دا۔ تے ایہہ بھائی ہوراں دی مہربانی ہے۔ تے بڑے اچھے کھلونے جیہڑا ہے نا، ایہہ لائے ہوئے نیں۔ ایان، دوتا لینا؟ ہیں؟ اوہ دوتے نال جیہڑی ہے نا پہچان ہوندی ہے بھئی بچے جیہڑا نا میلے تے گئے نیں۔ سال بعد ایہہ 2-3 دن گھر گھر چ وگسن، دھوں دھوں ہوسی۔ ایہہ کس طرح تیار کردے؟ ایہہ تھوڑا وگیا۔ اوہ پہلا نیلا، اوہ نیلا گھنا وگیا۔ ایہہ بلاویں۔ ہاں، ٹھیک ہے۔ تے ایہہ کس طرح تیار کردے نیں؟ ایہہ جی گھر تیار کری دے نیں، فیصل آبادوں کون منگائی دی ہے۔ اچھا۔ فیر پنی چڑھائی دی ایہدے تے بھاجی۔ ہاں، کلی دے اُتے۔ لائی دے نیں، آہو۔ اچھا۔ ایہہ لاہوروں ملدی پنی۔ اچھا۔ غبارہ لاہوروں لئی دا، نلکی بھاجی ساہیوال توں لئی دی ہے، تیار کر کے۔ اچھا۔ ایہہ ساڈے گھر دی آئٹم ہے، ایہدے چوں سانوں 2 روپے لبھ جاندے نیں۔ اچھا، ایہہ گھر دی آئٹم ہے، تسی آپ ہی ایہنوں تیار کردے ہو؟ ہاں جی، ایہہ میلیاں دی نشانی ہے جی خاص۔ اچھا۔ ایہہ جیہڑا بچہ لے کے جاندا، لوکاں نوں پتہ لگدا جی میلے توں آ رہیا۔ گیا ہے، ایہہ میلے دی رونق۔ ہاں، زور دا وگا، زور دا پھوک مار، زور دا مار۔ ایہنوں اس طرح کھچ کے وجانا جی۔ ہاں، کھچ کے وجانا جی۔ زور لا کے وجانا۔ ایان نوں ول سکھیندا پیا۔ ہاں۔ چلو، مہربانی تہاڈی، بہت شکریہ جی۔ تھانہ نور شاہ تسی ویکھ رہے نیں، بالکل نور شاہ دے سامنے توں رکھ تے 50 والی پل تک ایہہ میلہ لگدا ہے تے رش پینا شروع ہو گیا ہے۔ لوک جیہڑا ہے نا آنا جانا شروع ہو گئے نیں۔ ایہہ جو محمد ایان کن ٹوپیاں تے اک دوتا لیا ہے، ہن اسی چلے آں واپسی میلے نوں۔ چلیں، چلیں، چلیں۔ آہ ویکھ، موٹر سائیکل دے اُتے بھائی ہوری کتنا سامان دتے۔ پینا شروع ہو گیا ہے تے ایہہ مائیاں آنیاں شروع ہو گئیاں نیں، عورتاں وی ایتھے ویہندیاں نیں۔ ایہہ نور شاہ دے ایہہ سخی سرور دا میلہ تے بندے ویکھیں فیضان اگے آ موٹر سائیکل دا، اوہ نا ٹرک آندا پیا ای توڑی والا۔ ہیں، رکشے دے اگلے پاسے سائیڈ تے ہو جا۔ کراسنگ کر لئی ہے۔ لگ جاسی، چل جان دے۔ ایہہ تسی ویکھ رہے نیں، بڑا مشکل رستہ ہو گیا ہے، رستہ تنگ ہو گیا ہے۔ تے بھائی توڑی والا ایویں رش پے جانا ہے تھوڑی دیر تائیں۔ بڑا کافی سارا جیہڑا نا لوک ایتھے آ جا رہے نیں، میلہ جیہڑا نا شروع ہو گیا۔ موجاں، اگے اگے آ جاؤ بھائی جی۔ ہر میلہ منڈی وچ جاندے نیں اپنے دوستاں بھراواں دے۔ کھلونے لگے ہوئے نیں تے جوس، چل چل، چلی چل۔ ٹر چل، ٹر چل۔ مال والے کول آ، دعا حسین والے کول ٹھلی آپاں مٹھیائی لینی تے فیر اگے چلے چلساں، ٹھیک ہے نا؟ ایتھے اسی آ گئے ہاں کھلونے والی دکان تے، تے محمد ایان آہندا ہے بھئی میں پستول لینا۔ تے آ ٹھیک ہے؟ آ ٹھیک ہے جی۔ ہاں؟ ہن خوش ہے؟ آ سیل، 150 روپے سیل، سیل، سیل۔ بھائی جان، 1 کلو جلیبیاں دئیں۔ اوہ دوسری لینی؟ دوسری لینی؟ اچھا۔ مشہور نور شاہ دی مشہور دکان حسین سویٹ ہاؤس۔ ہاں جی؟ بابا محمد حسین۔ بابا محمد حسین سویٹ ہاؤس۔ بڑی اعلیٰ مٹھیائی ہوندی ہے۔ تسی ایہہ پچھے دیکھ رہے نیں، ایہناں دی دکان جیہڑی نا بڑی مشہور ہے ساڈے نور شاہ دے وچ۔ ایہہ دیسی گھیو دی ایہہ تیار شدہ مٹھیائی ہے۔ ایہہ میلے دے موقع تے دیسی گھیو دی 1200 توں کلو دے رہے نیں، جلیبیاں 400 توں۔ مہربانی بھائی۔ آ ایان پکڑ لا، آ وچ پا لوندے۔ ہاں فیضان، نہیں بلے، اوتھوں لے لینے آں۔ ٹریفک جیہڑی ہے نا، ایہہ رش پینا شروع ہو گیا ہے، میلہ بھرینا شروع ہو گیا۔ تسی ایہہ ویکھ رہے نیں۔ ہاں، بھرینا شروع ہو گیا۔ تے نال ایہہ سڑک وی ہے، مڑ سڑک وگدی وی پئی ہے، ٹریفک آ جا رہی ہے۔ ٹرالے ویکھو نا توڑی دے، رش بڑا پے گیا۔ ہاں ہاں، اک پچھے آ رہیا توڑی والا۔ ایان نوں لوری دے۔ چک لے، چک لے، ایدھر ایان دے لا۔ ایان نوں لوری دے۔ آہ ناریل توں پیتا ہویا؟ آہو۔ سوہنا۔ ایتھے کچی مٹی دے برتن رکھے۔ جمپاں والا بابا جیہڑا نا، جمپ لا کے بیٹھا۔ میلے توں اسی بالکل ہن باہر آ گئے آں۔ رش تھوڑا ہو گیا۔ پل 50 جیہڑی، ایتھے وی دکاناں جیہڑیاں نا سجیاں پئیاں نیں، مٹھیائی والیاں وی، تے بھائی کھلونے وی لے کے کھڑے نیں موٹر سائیکلاں تے۔ تے پل 50 جی ڈی۔ اسی مین سڑک توں اتر آئے آں تے ہن اسی گاؤں دے نیڑے بالکل پہنچے کھڑے آں، کچی سڑک تے گھر واپس آ رہے آں۔ میلہ سخی سرور دا بڑا دھوم دھام دا لگا ہویا تے محمد فیضان تے محمد ایان تے اسی حاضری دے آئے آں میلے تے، تے کچھ چیزاں انہاں نوں خرید وی دتیاں تے مٹھیائی وی لے لئی۔ تے ہن اسی گھر خیر سلامتی پہنچ گئے آں۔ تے اج دا ولاگ تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی دیہاتاں دے وچ کس طرح میلے لگدے نیں تے کس طرح نیاز دتی جاندی ہے۔ تے ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال، سانوں دعا یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔